نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللہ دے احسان دے نال اج اسیں کلام پاک شروع کرن لگے آں۔ پہلا سپارہ، اوہدا خلاصہ اسیں صرف بیان کراں گے ان شاء اللہ تعالیٰ۔ اللہ تعالیٰ دے اگے دعا وے کہ اللہ تعالیٰ ساڈی ایہہ کوشش، ساڈی ایہہ کاوش جیہڑی اے، ایہنوں قبول و منظور فرمائے اور سانوں پورا کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ سورت فاتحہ سب توں پہلا جیہڑا اے نا، ایہہ قرآن پاک دا دیباچہ وے، تعارف اے قرآن پاک دا، اور دعا تے التجا دے آداب بیان کیتے گئے نیں ایہدے وچ۔ ایہدا نام سورت فاتحہ توں دے نال نال ایہنوں سورہ دعا وی کہندے نیں، سورہ شفا وی کہندے نیں، سورہ کنز وی کہندے نیں، رقیہ، حمد، کافیہ، مافیہ اور ہور وی نام ہے نیں۔ سورت فاتحہ نوں اللہ تعالیٰ نے اپنے تے اپنے بندے دے درمیان تقسیم کر لیا اے۔ جدوں بندہ کہندا اے، "الحمد للہ رب العالمین"، تے رب جواب دیندا اے کہ میرے بندے نے میری حمد بیان کیتی۔ جدوں بندہ کہندا اے، "الرحمن الرحیم"، تے اللہ دی ذات فرماندی اے کہ میرے بندے نے میری ثنا بیان کیتی۔ جدوں بندہ کہندا "مالک یوم الدین"، تے اللہ دی ذات فرماندی اے کہ میرے بندے نے میری عظمت و جلالت بیان کیتی۔ جدوں بندہ کہندا "إياك نعبد وإياك نستعين"، تے رب دی ذات فرماندی اے کہ میرے بندے نے اپنے آپ نوں میرے سپرد کر دتا۔ "أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين"۔ اور میرے کولوں جیہڑی مدد منگی ایس بندے نے، ایہدی اوہ مدد کیتی جائے گی۔ ایہہ میرے بندے دے واسطے ایہدی دعا، جیہڑی ایہنے میرے کولوں اس دعا وچ جو منگیا اے، اوہ ایہنوں عطا کیتا جائے گا۔ قرآن پاک دے پہلے سپارے دا نام الف لام میم۔ ایہہ حروف مقطعات نیں اور ایہہ اسرار الہی نیں۔ ایہناں دا صحیح جواب جیہڑا اے، اوہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اور اللہ تعالیٰ دے اسراراں دے وچوں ایہہ اسرار نیں، ایہہ الفاظ۔ اس توں بعد اللہ تعالیٰ نے فرمایا کہ اس کتاب وچ کوئی شک نہیں اے کسے وی طرح دا۔ کوئی وی بندہ ایہنوں جدوں کھولے، ایہنوں پڑھے، جیہنوں رب کہہ رہیا کہ ایہدے وچ کوئی شک نہیں، تے ایہدے وچ کوئی شک نہیں۔ ایہدا اک اک لفظ صحیح اے، ایہدا اک اک لفظ درست اے۔ اس پارے دے وچ اللہ تعالیٰ نے کئی اہم موضوعات و واقعات نوں بیان کیتا اے، جنہاں دے وچ تخلیق انسان، انبیاء علیہ الصلوٰۃ والسلام دی دعوت، بنی اسرائیل دی تاریخ دے وچ جیہڑیاں اوہناں دیاں کوتاہیاں نیں، جیہڑیاں اوہناں دیاں غلطیاں نیں، ایہہ اوہناں دی نشان، جنت تے جہنم، ایمان تے عمل دے احکامات۔ قرآن کریم نے متقی لوکاں دیاں صفات بیان کیتیاں نیں۔ پہلی گل تے ایہہ وے کہ قرآن پاک نوں اللہ تعالیٰ دے فرمان دے مطابق کہ ایہہ ہدایت اے متقین واسطے۔ جیہڑے متقین ہون گے، اوہ اس توں ہدایت حاصل کر سکن گے۔ یعنی پہلے سانوں کردار جیہڑا متقین والا بنانا پئے گا تے اوہناں دیاں صفات کی نیں، اوہ اللہ تعالیٰ نے بیان فرمائیاں نیں کہ اوہ ایمان رکھدے نیں اللہ تے، تے نماز قائم کردے نیں، اللہ دے دتے ہوئے رزق دے وچوں اللہ دی راہ وچ خرچ کردے نیں۔ تمام آسمانی کتاباں جیہڑیاں نیں، اوہناں دے اُتے ایمان رکھدے نیں۔ تمام انبیاء علیہ الصلوٰۃ والسلام جیہڑے نیں، اوہناں تے ایمان رکھدے نیں، ملائکہ تے ایمان رکھدے نیں اور یوم آخرت دے اُتے ایمان رکھدے نیں۔ ایہدے بعد انساناں نوں اللہ تعالیٰ نے تن گروہاں دے وچ تقسیم کر دتا۔ اک گروہ جیہڑا وے اوہ مومنین دا اے، جیہڑے ہدایت یافتہ نیں۔ نمبر 2 منکرین نیں جو حق نوں جھٹلاؤندے نیں۔ نمبر 3 منافقین نیں جو بظاہر حق دا مظاہرہ کردے نیں، دکھلاوے وچ تے اوہ کردے نیں کہ اندروں جس طرح کہ اوہ بڑے ایمان والے نیں تے بڑا ہی اللہ دے اُتے اوہناں دا یقین ہے تے بڑے باعمل نیں، لیکن حق دے دلوں اندروں مخالف ہوندے نیں تے دل دے بیمار ہوندے نیں۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام دی تخلیق تے ابلیس دی سرکشی دا ذکر ہے۔ اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام نوں جدوں تخلیق کیتا تے فرشتیاں نوں سجدہ کرن دا حکم دتا، مگر ابلیس نے سجدہ کرن توں انکار کر دتا اپنے تکبر دی وجہ نال۔ بنی اسرائیل دے حالات اور نافرمانیاں دا ذکر ہے۔ اللہ تعالیٰ نے بنی اسرائیل نوں مصر توں، فرعونِ مصر توں نجات دتی اور اوہناں دے اُتے من سلویٰ نازل کیتا۔ اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے اُتے تورات نازل کیتی، لیکن بار بار نافرمانیاں کردے سن۔ حالانکہ اللہ تعالیٰ نے بے شمار ایہناں دے اُتے جیہڑیاں نیں اوہ مہربانیاں کیتیاں نیں، بے شمار ایہناں تے کرم کیتے نیں۔ جدوں ایہہ ٹردے سن صحرا دے وچ، بدل ایہناں دے اُتے سایہ کر کے رہندے سن۔ پانی نہیں سی ہے تے پین واسطے ٹیلے دے وچوں، ٹیلے دے اُتے عصا ماریا حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے تے ایہناں واسطے پانی نکل آیا۔ 12 قبیلے سن تے 12 چشمے نکلے۔ اسے طرح ایہناں واسطے اللہ تعالیٰ نے ہر چیز دا ایہناں دا خیال رکھیا، لیکن ایہہ بار بار نافرمانیاں کردے سن، اللہ دے نبی نوں بار بار تنگ کردے سن۔ اس توں بعد گاں دے ذبح کرن دا واقعہ ہے۔ اسے واقعے دی مناسبت دے نال اس سورہ دا نام بقرہ رکھیا گیا۔ اس واقعے دے وچ بنی اسرائیل دے اک شخص نوں قتل کرن دا واقعہ ہے۔ جدوں ایہہ معاملہ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے کول آیا تے اللہ تعالیٰ نے گاں ذبح کرن دا حکم دتا۔ بنی اسرائیل نے بار بار سوال کر کے معاملے نوں مشکل بنا دتا۔ اسے وجہ دے نال اوہناں دے اُتے زیادہ سختی ہوئی اور اس توں بعد قبلے دی تبدیلی دا انتہائی اہم واقعہ ہے۔ ایہہ واقعہ، پہلے مسلمان بیت المقدس ول منہ کر کے، جیہنوں مسجد اقصیٰ وی کہیا جاندا ہے، اودھر منہ کر کے نماز پڑھدے سن۔ فیر اللہ تعالیٰ نے حکم دتا کہ کعبے نوں قبلہ بنا لیا جائے۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام تے حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام نے خانہ کعبے دی تعمیر توں بعد دعا فرمائی کہ اے اللہ، اس شہر نوں امن والا بنا دے اور ایہناں دی نسل دے وچوں اک نبی نوں مبعوث فرما، جیہڑا تیری آیات تلاوت کرے اور حکمت دی تعلیم دیوے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے کہ اوہناں نے کہیا کہ حضور حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی بشارت تے حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی دعا دا ثمر نیں۔ اس پارے دے وچ اللہ تعالیٰ نے ایمان، نماز، صبر، زکوٰۃ، روزہ، حج تے سچائی نوں کامیابی دی بنیاد قرار دتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں ہمت تے طاقت عطا فرمائے کہ اسیں اس قرآن پاک دا خلاصہ بیان کر سکیے۔ آمین ثم آمین۔ جزاک اللہ۔ صدق اللہ العظیم۔ میرے رب نے جو فرمایا اوہ سچ ہے تے میں اوہدے تے ایمان لیاندا۔